السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم
وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم لا يستوي منكم من أنفق من قبل الفتح لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير لا يستوي منكم نہیں ہیں برابر تواڈے وچوں او لوگ من انفق من قبل الفتح جنہ فتح مکہ تو پہلے اللہ دی راہ دے اندر مال خرچ کیتا وقاتل اور اللہ دی راہ دے اندر جہاد کیتا اعظم درجتم اولئک اعظم درجتم من الذین انفقوا اے لوگ درجے دے اندر بڑے عظیم نے اونا لوکاں نالوں الذین انفقوا من بعد وقاتلوا اونا لوکاں نالوں جنہ فتح مکہ تو بعد ایمان لے آندا اور اللہ دی راہ دے اندر مال خرچ کیتا اور جہاد کیتا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى لیکن اللہ نے سارے دے نال ہی اچھائی دا وعدہ فرمایا وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ اور اللہ تعالی جو تسی کر دیو خبر رکھن والا ہے ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین ربی اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی رات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 27ویں پارے جو تلاوت کیتی ہے سورت دا نام سورت الحدید سورت دے
پہلے رکوع دی آخری آیت تلاوت کیتی ہے، جس مبارک سورت نو رب العالمین نے اپنے آخری پیغمبر علیہ السلام تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے اندر دو جماعتاں نے، ایک جماعت ہوئے جنہ مکہ فتح ہون تو پہلے اسلام قبول کیتا ہے، اور دوسری جماعت ہوئے جنہ مکہ فتح ہون دے ٹائم تے ایمان لے آندا ہے، مکہ فتح ہون تو بعد مسلمان ہوئے۔ یہ دونوں جماعتاں نبی علیہ السلام دے جلیل القدر صحابہ دیاں جماعتاں نے۔ مکہ فتح ہون تو پہلے ایمان والیاں دا درجہ بعد والیاں نالوں زیادہ ہے، جنہ مکہ فتح ہون تو بعد ایمان لے آندا ہے انہاں دا درجہ پہلے نالوں گھٹ ہے، لیکن دونوں ہی صحابی نے تے دونوں جماعتاں جنتی نے۔ انہاں دوواں جماعتاں دے نال رب العالمین نے فرمایا کلن وعد اللہ الحسنى، کہ مسلمانوں کسے شک شبے دے اندر نہ رہا جے، بھلیکھے چ نہ رہا جے۔ کلن وعد اللہ الحسنى، حسنہ دا معنی جنت ہے، فرمایا میں رب نے انہاں دوواں جماعتاں دے نال ہی جنت دا وعدہ فرمایا ہوا ہے۔ درجے اپنے اپنے نے، جیویں نبیاں دے آپس دے اندر درجات نے، ایویں صحابہ دے بھی آپس دے اندر درجات نے۔ انہاں صحابہ دی جماعت دے متعلق اپنے ذہن نو بالکل صاف ستھرا رکھنا چاہیے کہ کسی صحابی نے جو بھی عمل کیتا ہے، جس طرح بھی کیتا ہے، سانو کوئی حق نہیں اسی انگلی اٹھائیے، رب انہاں تے راضی ہے، رب نے انہاں نو معاف کر دیتا ہے۔ نبی علیہ السلام دی ذات معصوم نے تے صحابہ مغفور نے۔ مغفور دا معنی کی ہے رب نے معاف کر چھڑیا، جاؤ جو مرضی کرو میں رب تواڈے تے راضی ہو گیا۔ اللہ نو علم سی کہ بھی انسان نے، تائیں تے رب العالمین نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، کہ میں رب رحمان انہاں تے راضی ہو گیا تے میں انہاں نو قیامت نو راضی کر کے چھوڑاں گا۔ نبی علیہ السلام دی وفات تو بعد جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ خلیفہ بنے نے، 2.5 سال تک خلافت کیتی ہے۔ انہاں دی وفات تو بعد سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ خلیفہ بنے نے، 10 سال خلافت کیتی ہے۔ حضرت فاروق اعظم رضی اللہ عنہ دی شہادت تو بعد سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ اے خلیفہ بنے نے، 12 سال تک پیارے عثمان رضی اللہ عنہ نے خلافت کیتی ہے۔ اور جناب عثمان رضی اللہ عنہ دی شہادت تو بعد سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے نے، جنہ تقریباً 5 سال تک خلافت کیتی ہے۔ انہاں دی شہادت تو بعد سیدنا حسن رضی اللہ تعالی عنہ نے خلافت کیتی ہے، تقریباً 6 مہینے خلافت کیتی ہے۔ اور انہوں نے اپنی زندگی دے اندر ہی سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہوں دے نال صلح کیتی ہے تے خلافت انہوں دے حوالے کر دیتی ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ کون شخصیت نے؟ نبی علیہ السلام دے خاندان دے اندر عبد مناف نامی آدمی نے،
جنہ دا نام اصل دے اندر مغیرہ سی، انہ دی اولاد دے اندر اگے ہاشم آئے نے، عبد شمس آئے نے، عبد العزا آئے نے، نوفل آئے نے، انہ دی اولاد دے اندر پھر اگے سلسلہ چلے ہیں۔ حضرت ہاشم نبی علیہ السلام دے جد امجد، جنہ دے متعلق آپ نے فرمایا سی کہ رب العالمین نے آدم علیہ السلام دی پوری اولاد دے وچوں بنی ہاشم نو پسند فرمایا، اور بنی ہاشم دے وچوں اللہ نے میں محمد علیہ السلام نو پسند فرمایا۔ اور دوسرے بھائی انہاں دے سن ہاشم دے جنہ دا نام عبد شمس ہے، عبد مناف دے بیٹے ہاشم دے پائی عبد شمس، ہاشم دے وچوں عبد المطلب پیدا ہوئے، عبد المطلب دے وچوں جناب عبداللہ نبی علیہ السلام دے والد پیدا ہوئے، اور جناب عبداللہ دے وچوں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے۔ عبد شمس انہاں دے وچوں اگے انہاں دا خاندان چلے ہے، انہاں چوں پیدا ہوئے نے عبد شمس دے بیٹے نے امیہ، امیہ دے بیٹے حرب، حرب دے بیٹے ابو سفیان رضی اللہ عنہ، اور ابو سفیان دے بیٹے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ یعنی یہ خاندان جا کے اتے انج پھر اکٹھا ہو جاتا ہے۔ ہاشمی خاندان اور امیہ دے وچوں بنی امیہ خاندان، یہ کیڑا خاندان ہے؟ اے جناب عثمان غنی رضی اللہ عنہ دا خاندان ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ عنہ اے بھی بنی امیہ جے، حضرت ابو سفیان رضی اللہ عنہ اے بھی بنی امیہ دے اندر، نبی علیہ السلام دے پہلے داماد سیدنا ابو العاص رضی اللہ عنہ وہ بھی بنی امیہ دے اندر۔ پیارے پیغمبر علیہ السلام نے اپنی 3 بیٹیاں بنی امیہ دے اندر انہاں دا نکاح کیتا، شادی فرمائی ہے۔ اج بعض لوگاں نے بنی امیہ نو ایک گالی سمجھ لئی ہے، لیکن یہ کیڑا خاندان ہے؟ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وڈے وڈیرے چو دوسری شاخ ہے۔ حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے بیٹے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو سفیان مکہ فتح ہون دے ٹائم تے مسلمان ہوئے نے، اور حضرت امیر معاویہ رضی اللہ عنہ جنہ دے فضائل کچھ آج ذکر کرنے نے، انہاں دے متعلق 2 روایتاں مل دیاں نے کہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایک روایت کہ اے بھی جس دن مکہ فتح ہویا ہے اپنے والد محترم ابو سفیان، اے ابو سفیان نبی علیہ السلام دے سسر بھی لگ دے نے۔ انہاں دی بیٹی سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا انہاں دے اسلام لیون تو پہلے نبی علیہ السلام دی زوجہ محترمہ ساڈی اما جان بن چکی ہیں۔ انہاں دے پائی امیر معاویہ نبی علیہ السلام دے برادر نسبتی سالے لگدے سن۔ انہاں نے ایک روایت ہے کہ مکہ فتح ہویا اس دن اسلام قبول کیتا ہے، لیکن دوسری روایت دے اندر جنہوں مختلف مورخین نے محدثین نے بیان کیتا ہے کہ سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جس دن نبی علیہ الصلوۃ والسلام مکے دے اندر آ رہے نے، عمرے دی ادائیگی واسطے آ رہے نے، صلح حدیبیہ دے موقع تے 6 ہجری دے اندر پیارے پیغمبر علیہ السلام آئے نے مکے دے اندر عمرہ کرنے واسطے، لیکن مکے والے نے عمرہ کرن نہیں دیتا، صلح ہو گئی ہے تے پیارے پیغمبر علیہ السلام واپس چلے گئے۔ اگلے سال 7 ہجری دے اندر مکہ فتح ہون تو 1 سال پہلے پیارے پیغمبر علیہ السلام مکے آئے نے اس عمرے دی ادائیگی واسطے جڑا معاہدہ ہویا سی، تے پاک پیغمبر علیہ السلام نے عمرہ کیتا ہے۔
حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اس ویلے انہوں نے اسلام قبول کر لیا. حافظ ابن حجر رحمہ اللہ نے فتح الباری کے اندر لکھا ہے اور حافظ ابن کثیر رحمہ اللہ نے البدایہ کے اندر لکھا ہے اور صحیح بخاری کے اندر روایت عہدے تو بھی اس بات کی تائید ہوتی ہے کہ سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اے فتح مکہ تو 1 سال پہلے مسلمان ہو چکے نے جدو نبی علیہ السلام عمرہ کرنے واسطے آئے نے، لیکن انہوں نے ماں باپ تو اسلام نو چھپا کے رکھیا، ظاہر نہیں کیتا. دلیل دی کی ہے کہ پاک پیغمبر علیہ السلام آئے تے سیدنا معاویہ رضی اللہ عنہ فرماتے نے اسلم تو میں اسلام قبول کر لیا ہے، لیکن قتم تو اسلامی ان ابی و امی، میں اپنا اسلام اپنے ماں باپ تو چھپا کے رکھیا ہے. پاک پیغمبر علیہ السلام نے اس موقع دی تے عمرہ کیتا ہے، صفا مروہ دی سائی کیتی تے پیارے پیغمبر علیہ السلام جس ویلے مروہ پہاڑی دے اوتے 7واں چکر لگا کے بیٹھ گئے. 7 چکر جدو پورے ہو جان نا، بیت اللہ دا طواف کر کے صفا مروہ دے 7 چکر لا لئیے تے عمرہ پورا ہو جاتا ہے. ہن کی کرنا ہے؟ پاک پیغمبر علیہ السلام دے 2 طریقے. آپ نے فرمایا یا تے اپنے سر نو مڈا لیا جائے، دوسرے نمبر تے آپ دا طریقہ قرآن نے دسیا ہے محلقین رؤوسکم و مقصرین، اپنے سر نو مڈا لو عمرے تو بعد یا اپنے بال کٹوا لو. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام عمرہ کیتا ہے، مروہ پہاڑی تے بیٹھ گئے تے جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اسلام قبول کر چکے نے تے پیارے نبی علیہ السلام نال اینی محبت دا اظہار سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحیح بخاری دی روایت ہے. پیارے پیغمبر علیہ السلام دے کول آئے نے، مروہ پہاڑی تے بیٹھیا تے پیارے پیغمبر علیہ السلام دیا زلفاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیارے وال سیدنا معاویہ رضی اللہ عنہ نے کینچی لے کے خود کٹے نے. تے کی ثابت ہویا کہ انہوں نے اس ویلے اسلام قبول کر لیا اور پیارے پیغمبر علیہ السلام دے وال سیدنا معاویہ نو کنی محبت ہے. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نال 2 موقع زندگی دے اندر آئے. ایک موقع تے اے آیا جدو پیارے پیغمبر علیہ السلام دے وال کٹ رہے، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے کدے کولو وال کٹوائے، کنو اجازتاں دتیاں نے، جن نے اسلام قبول کیتا ہے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے اے بھی موقع دے دیتا ہے. اگلے سال مکہ فتح ہو گیا ہے، ادو اگلے سال رب نے حج فرض کر دیتا ہے. 10 ہجری دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے جدو آخری حج کیتا ہے مینا دے اندر، صحابی رسول اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا سر منڈ رہنے اس طرح دے نال پیارے پیغمبر علیہ السلام دے وال اتار رہنے تے کول سیدنا معاویہ رضی اللہ عنہ کھڑے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے وال پکڑے، کچھ حضرت انس رضی اللہ عنہ دے دیتے، کچھ وال حضرت معاویہ رضی اللہ عنہ نو دے دیتے. صحابہ دے اندر پیارے پیغمبر علیہ السلام دے وال تقسیم ہو گئے. البدایہ دے اندر یہ بات موجود ہے کہ حضرت معاویہ رضی اللہ عنہ نے نبی علیہ السلام دے وال اینے سنبھالے. ایک دن ناخن کٹے نبی علیہ السلام نے، آپ دے ناخن گرن نہیں دیتے، اپنے کول سنبھال لینے. تے جس ویلے دنیا تو جان دیاں تیاریاں کہن لگے فلان ڈبی دے اندر میرے سونے حبیب دے وال موجود نے،
جدوں میں فوت ہو جاواں میں نصیحت کر کے جا رہا میری وصیت دی اتے عمل کریا جے جدوں میں فوت ہو جاواں تے پاک پیغمبر علیہ السلام دے وال مبارک میری اکھاں دی اتے رکھ کے مینوں دفن کریا جے ناخن بھی رکھ دیا جے اور سونے حبیب دے وال بھی میری اکھاں دی اتے رکھ دیا جے میری اکھاں دی ٹھنڈک نے سونے دے وال اتنا پیار پاک پیغمبر علیہ السلام نے جس دن مکہ فتح کیتا ہے ابو سفیان بھی مسلمان ہو گئے انہاں دی بیوی بھی مسلمان ہو گئی تے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا من دخل بیت ابی سفیان فہو آمن میرے صحابہ ابو سفیان نو میں رتبہ دے رہا جڑا بندہ ابو سفیان دے گھر دے اندر چلا جائے اونوں امن دے دینا اونوں قتل نہیں کرنا اے عظمت ہے سچے دل نال توبہ کر گئے نے اج کئی ساڈے مسلمان جنہاں دا دماغ ہلیا انگریزی ابو سفیان تے مجبوراً مسلمان ہوئے سن تیری یہ زبان دے اتے یہ لفظ کیویں آتے نے مسلمان ہو گئے صحابی رسول نے کنے مقدم نے پاک پیغمبر علیہ السلام اعلان کر رہے نے جڑا ابو سفیان دے گھر دے اندر داخل ہو جائے انہوں کچھ نہیں کہنا انہاں دے بیٹے سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ جس ویلے ابو سفیان بھی مسلمان ہو گئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اگے درخواست رکھ دیتی آقا میری ایک درخواست قبول کر لو اس ویلے تاریخ دس دی ہے کہ جدو میرے نبی علیہ السلام نے نبوت کا اعلان کیتا مکے دے اندر 12-13 بندے سن جڑا لکھنا جانتے سن باقی کوئی بھی لکھنا نہیں جانتا انہاں لکھنا جانن والے چو حضرت امیر معاویہ رضی اللہ عنہ بھی سن انہاں دے والد محترم نے عرض کیتا آقا تواڈے تے وحی دا نزول ہوندا ہے تے میرے بیٹے معاویہ نو انج کرو اینو بھی کاتبین وحی دے اندر شامل کر لو نبی علیہ السلام نے فرمایا بلاؤ معاویہ نو پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا معاویہ اج تو بعد جدو میرے تے وحی دا نزول ہوئے گا جتے دوسرے صحابی وہی لکھ دینے قرآن لکھ دینے پیارے معاویہ تمہیں میرے سامنے بیٹھ کے وہی لکھنی ہے اللہ نو اینی یہ بات پسند آئی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے بیان کیتا ہے کہ پاک پیغمبر علیہ السلام ایک دن بیٹھے ہوئے نے پیارے پیغمبر علیہ السلام کو جبریل آ گئے تے جبریل آ کے کی عرض کر دینے اللہ دے نبی جی معاویہ نو بلاؤ میرا جبریل دا سلام حضرت معاویہ نو پیش کر دیو جنہاں نو جبریل سلام آ کے کہہ رہے نے ساڈیاں نفرت دے اندر اج اسی کتھے چلے گئے کتھے انہاں دے عقیدے دے اتے حملے کرنے انہاں دیاں نیتاں دے اتے مسلمان ہو کے حملے کرنے اللہ دے پیارے نبی علیہ السلام نو جبریل درخواست کر رہے ہیں کہ بلاؤ حضرت معاویہ رضی اللہ عنہ اقرا علیہ السلام منی انہوں نے میرا سلام پیش کر دے اور اتنی عظیم شخصیت پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن اما ام حرام رضی اللہ عنہ اے رشتے دے اندر نبی علیہ السلام دی خالہ لگ دیاں سن حضرت عبادہ بن صامت رضی اللہ عنہ دی اے زوجہ محترمہ سن نبی علیہ السلام دوپہر دے ٹائم تے کئی دفعہ اپنی خالہ دے گھر چلے جاندے اوتھے آرام کردے صحیح بخاری دی روایت ہے پاک پیغمبر علیہ السلام لیٹے ہوئے اچانک ہی مسکراندے ہوئے اٹھ کے بیٹھ گئے مائی ام حرام عرض کر دی نے آقا کیوں مسکرا پے
تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میں خواب دے اندر دیکھیا میری امت دا ایک لشکر انج سمندر دے اوتے سفر کر رہا ہے جویں بادشاہ تختاں دے اوتے بیٹھے ہوندے نے، میری امت دا لشکر اوویں سفر کر رہا ہے۔ او جڑا لشکر جنگی سفر کرے گا، سمندری سفر کرے گا، سمندر دے اندر جہاد کرے گا، بحری بیڑا جڑا جائے گا، آقا فرماتے نے کلہم مغفور لہم، میرے رب نے انہاں سارے نو جنتی بنا دیتا ہے۔ تے مائی ام حرام عرض کر دیا نے ادعو اللہ ان یجعلنی منہم، سونیا میرے لیے بھی دعا کر دیو اللہ مینوں بھی اس لشکر دے اندر قبول فرما لوے۔ ایک کدو جنگ ہوئی ہے؟ سیدنا فاروق اعظم رضی اللہ دی شہادت تو بعد پیارے عثمان خلیفہ بن گئے تے حضرت معاویہ رضی اللہ عنہ شام دے گورنر 20 سال تک گورنر رہنے، 20 سال تک۔ انہاں دے وڈے بھائی ابو بکر رضی اللہ دے دور دے اندر گورنر سن شام دے، پھر حضرت عمر رضی اللہ دے دور چ بھی رہ، جدو انہاں دی وفات ہو گئی تے پیارے عمر رضی اللہ نے حضرت معاویہ رضی اللہ شام دا گورنر بنا دیتا۔ حضرت عمر رضی اللہ دا طریقہ سی 2 سال بعد گورنر بدل چھڑ دے سن، لیکن حضرت معاویہ رضی اللہ کی سیاسی طرز عمل اینا پیارا لگا کہ پیارے عمر دا سارا دور خلافت بھی اے گورنر رہنے، پیارے عثمان دے دور خلافت بھی اے ہوئی گورنر رہنے، حضرت علی رضی اللہ دے دور چ بھی اے ہوئی گورنر رہنے، حضرت حسن رضی اللہ دے اس 6 مہینے دے دور چ شام دے اے ہوئی گورنر رہنے۔ حضرت معاویہ رضی اللہ عنہ حضرت عثمان رضی اللہ عنہ کے درخواست کی تھی، کہنے لگے پیارے عثمان جتوں تک اسی جا سکتے سن آخری کونے تک مسلمانوں نے کافراں دیاں بستیاں پتا کر لیا تے ہن قبرص دا علاقہ ہے اور کشتیاں تو تے بحری بیڑے تو بغیر وہ سفر نہیں ہو سکتا کہ سمندری سفر، اجازت دے دیو۔ حضرت عثمان رضی اللہ سوچو بچار دے اندر پی گئے، انہاں پھر اجازت منگیاں، حضرت اجازت دے دیو، امیر المومنین اجازت دے دیو۔ حضرت عثمان نے غنی رضی اللہ نے اجازت دیتی، سب تو پہلا جڑا بحری بیڑا تیار کیتا ہے اور جناب امیر معاویہ رضی اللہ تعالی نے حضرت عثمان رضی اللہ دے کہن دے تیار کیتا ہے، اور وہ نبی علیہ السلام دی جڑی بشارت سی، اللہ دے رسول علیہ السلام نے جڑا خواب دیکھیا سی، پیارے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عثمان رضی اللہ دی خلافت دے اندر لشکر تیار ہویا ہے، اس لشکر دی سرداری کنے کیتی ہے؟ جناب امیر معاویہ رضی اللہ عنہ نے۔ قبرص فتح ہو گیا، مائی ام حرام اس لشکر دے اندر اپنے خامد دے نال چلیاں گئیاں، واپسی دے اندر سواری تو ڈگیاں تے اللہ نو پیاریاں ہو گئیاں۔ جیڑی دعا کیتی سی پاک پیغمبر علیہ السلام نے کہ اللہ تینوں انہاں چ شامل فرما لوے، رب نے جنت بھی دے دیتی تے شہادت دی موت بھی عطا فرمائی۔ آندیاں نے پھر نبی علیہ السلام سو گئے، دوبارہ اٹھے تے پاک پیغمبر علیہ السلام پھر مسکرا رہے، آقا فرماتے نے میں پھر ویکھیا میری امت دا ایک لشکر قسطنطنیہ تے حملہ کر رہا ہے، کلہم مغفور لہم اول جیش من امتی یغزون مدینہ قیصر کلہم مغفور لہم۔ پاک پیغمبر علیہ السلام نو پھر خواب آیا ہے تے آقا فرماتے نے میں کی دیکھیا ہے؟ میں دیکھیا ہے کہ قسطنطنیہ دے اوتے میری امت دا ایک لشکر حملہ کر رہا ہے اور جن نے بھی او دے اندر شامل نے سارے دے سارے ہی جنتی نے۔ ایک کدو ہے
سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ دی زندگی دے اندر ہویا، زندگی دے اندر اس لشکر دے اندر سیدنا حسن رضی اللہ عنہ بھی شامل نے، اس لشکر دے اندر سیدنا حسین رضی اللہ عنہ بھی شامل ہیں، جلیل القدر صحابی شامل نے اس لشکر دے اندر۔ کیوں؟ میرے آقا نے فرمایا سے کلہم مغفور لہم۔ حضرت معاویہ پہلے لشکر دے اندر گئے، دوسرے لشکر دے اندر آپ نہیں گئے، اس لشکر دے اندر ایک کدو لشکر گیا ہے جس ویلے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ شہادت ہو چکی سی، حضرت امیر معاویہ رضی اللہ عنہ جس ویلے امیر بن چکے سن، اس ویلے انہوں نے لشکر بھیجا تے اے دی قیادت واسطے کنوں بھیجا ہے؟ اپنے بیٹے یزید نو۔ اج لوگ گالیاں دیندے نے، اپنے اعمال نامے گندے کرتے ہیں کہ یزید ایسا سی ایسا سی، ایک علیحدہ باس ہے، لیکن نبی علیہ السلام دا فرمان ذہن دے اندر رکھیا جے، صحیح بخاری دے اندر ہے کہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کلہم مغفور لہم، سارے جنتی نے۔ اگر وہ شرابی سی، غلط کار سی، تاریخ دی کوئی بھی کتاب اٹھا کے دیکھ لو، سب تو بہترین جو مستند کتاب تاریخ دی سارے مسالک نے قبول کیتی ہے، البدایہ والنہایہ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ دی ہے، جڑے محدث بھی نے، جڑے مفسر بھی نے، قرآن دے تاریخ بھی جانتے نے، حدیث بھی جانتے نے، قرآن دی تفسیر بھی جانتے نے، انہاں اپنی کتاب البدایہ والنہایہ دے اندر ذکر کیتا ہے۔ دوسری کتاباں دے اندر بھی اس بات کا ذکر موجود ہے کہ پیارے معاویہ رضی اللہ تعالیٰ دے لشکر دے اندر اے کتاب البدایہ اے دے اندر تفصیل نہ لکھیا انہوں نے کہ حضرت حسین رضی اللہ بھی شامل سن، حضرت حسن بھی شامل سن، بڑے بڑے جلیل القدر صحابہ دے اندر گئے نے تے جننے دے جننے سن نبی علیہ السلام دی بشارت سی کلہم مغفور لہم، سارے جنتی تے کنے بھیجے سن؟ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ نے، انہاں دی زندگی دے اندر انہاں نے جہاد کیتا ہے تے پاک پیغمبر علیہ السلام نے سیدنا معاویہ رضی اللہ عنہ نے کنیاں دعاواں فرمائیاں۔ ایک رات ایسی آئی سیدنا معاویہ رضی اللہ عنہ پاک پیغمبر علیہ السلام نو وضو کروا رہے نے، پانی لیا وضو کروا رہے نے تے نبی علیہ السلام وضو کر رہے نے تے نالے انج ویکھ رہے نے حضرت معاویہ رضی اللہ دے چہرے نو تے نال کی فرما رہے نے، معاویہ میری گل سن لو، ان ولیت امرن، میری نصیحت یاد رکھنا، اگر اللہ تینوں حکومت دے دے وے، خلافت امارت دے دے تے کی کرنا؟ فتق اللہ وعدل، اللہ کو ڈر کے رہنا تے انصاف کرنا ہے۔ اے نصیحت کیتی ہے۔ آج تسی کسے ایم پی ایم این نو ملنا ہوئے نا تے آندنے ہو پھرے مار مار کے جتیاں کس گئی ہیں۔ نبی علیہ السلام دی نصیحت اتے کنا عمل کیتا ہے؟ اندنے میرے دل چاہ گئی کہ مینوں خلافت حکومت ضرور ملے گی، جدوں خلیفہ بنے ایک بندہ دروازے تے بٹھا دیتا ہے، کہنے لگے رات دے ٹائم تے کو آئے، دن دے ٹائم تے کو آئے، کسے کم واسطے کوئی آئے، مینوں ستے نو اٹھا دینا ہے۔ نبی علیہ السلام دا کو امتی پریشانی دے اندر واپس نہ چلا جائے، کل قیامت نو میں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیڑا چہرہ پیش کراں گا۔ بندہ مقرر کیتا سی کہ دن آ جائے مینوں فی الفور بندہ ملانا ہے، رات نو آ جائے، کسے بھی گھڑی دے اندر آ جائے، او دا کوئی بھی کام میں انہوں سیدھا میرے کو لے کے آنے انہوں واپس نہیں کرنا، اس واسطے کہ میں پیارے پیغمبر علیہ السلام دے نال وعدہ کیتا ہے۔ پھر فضیلت کیسی ہے؟ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے نا انہاں واسطے ایک دن دعا کیتی، کیڑی دعا؟ اللہم مملا بطنہ علما و حلما، یا اللہ حضرت معاویہ رضی اللہ عنہ پیٹ علم نال تے تحمل نال بھر دے، علم ہی اللہ دے دے
تحمل مزاجی بھی دے دے تے نال اے بھی دعا کیتی اللہم اجعلہ ہادیا و مہدیا واہد بہی. صحیح بخاری کے اندر بھی الفاظ نے، دیگر کتاباں دے اندر بھی پیارے نبی علیہ السلام نے دعا کی تھی اللہ میرے معاویہ نو خود بھی ہدایت یافتہ بنا دے، لوگاں واسطے بھی ہدایت دا سبب بنا دے، اور انہاں دے ذریعے لوگاں تک ہدایت پہنچے. پیارے پیغمبر علیہ السلام نے 3 دعاواں کیتیاں اللہم اجعلہ ہادیا، ہدایت دینے والا بنا دے، واہدے بہی اینو بھی ہدایت دے. اگے نالے بھی دعا کیتی اللہ اے دے کولوں لوگاں نوں بھی ہدایت ملدی رہے. پیارے نبی علیہ السلام جدے واسطے اینیاں دعاواں کردے نے، اج ساڈے کئی کم عقل کم علم سیدنا معاویہ رضی اللہ تعالی دے بارے دے اندر بڑی گندی زبان استعمال کردے نے، لیکن ڈردے نہیں کہ کل قیامت دے دن رب دی عدالت دے اندر پیشی ہوئے گی تے کی جواب دیاں گے؟ صحابی رسول نے، پیارے نبی علیہ السلام نے فرمایا لا تتخذوہم غرضا من بعدی. لوگوں میری بات سن لینا، تو انہوں کوئی اختیار نہیں کہ تسی میرے کسے بھی صحابی دے اوتے انگلی اٹھاؤ، کوئی اختیار نہیں. سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شام دے اندر خلافت رہی ہے، ساری زندگی جہاد دے اندر گزر گئی ہے. اسلام لے آن تو بعد کوئی مارکا ایسا نہیں حق و باطل دا جس دے اندر سیدنا معاویہ رضی اللہ عنہ نے شرکت نہ کیتی ہو. بڑے سیاسی مدبر جنگجو آدمی، بڑی فتوحات کیتیاں نے. اللہ تبارک و تعالی صحابہ دا احترام کرن دی توفیق عطا فرمائے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 22 رجب نو 60 ہجری دے اندر اس دنیا تو رخصت ہوئے نے. 22 رجب آویندے ہو نا، اے یاد رکھیا جے 22 رجب 22 رجب نو کئیاں لوگاں دے ایمان دا بیڑا ڈوب جاندا ہے، بیڑا غرق ہو جاندا ہے، ایمان نکل جاندا ہے انہاں دے سینیاں چوں. کی کردے نے 22 رجب نو کونڈیاں دا ختم دواندے نے. جے امام جعفر صادق دے کونڈے جاؤ تاریخ اٹھا کے ویکھ لو، 22 رجب امام جعفر صادق رحمت اللہ علیہ نہ انہاں دی پیدائش دا دن ہے نہ انہاں دی وفات دا دن ہے، لیکن ایک کالے لوگ حضرت معاویہ رضی اللہ عنہ دی وفات دے موقع دے اوتے 22 رجب نو راتوں رات اے جڑی کونڈیاں دی دعوت کردے نے، اے اس خوشی دے اندر کردے نے. لیکن ساڈے سنی بھی رگڑی ہوندے نے، سنی ہے جی اسی اہل حدیث ہاں جی، اسی اہل سنت ہاں جی. کی عرض ہے وہ اللہ دے نام دے. کدی سوچیا کرو کہ باپ تہاڈا ہوے، بیٹا تہاڈا ہوے، او دی وفات ہوے تے نال دے اس دن دعوت کرن، خوشی کرن تے تہاڈے دل تے کی گزرے گی؟ حضرت معاویہ رضی اللہ عنہ دی خوشی، وفات دی خوشی دے اندر جڑے کنڈے بھردے نے اپنے ایمان دی خیر منان کہ کل قیامت دے دن رب دی عدالت دے اندر کیڑا منہ لا کے پیش ہوو گے، نبی علیہ السلام نال کیویں ملاقات کرو گے. اور صحابہ دا ویکھو، صحیح بخاری دی روایت ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ انہاں دے کول نہ کسے آدمی نے یا حضرت عباس رضی اللہ عنہ دے بارے کسے بندے آ کے شکایت کی تھی کہ حضرت معاویہ رضی اللہ عنہ ایکو ہی وطر پڑھتے ہیں. وطر پڑھن دے 2 طریقے نے، مثلا 3 وطر پڑھنے نے نا، 2 پڑھ کے سلام پھیر لو پھر 1 پڑھ لو. 5 پڑھنے 2 پڑھو سلام پھیرو پھر 2 پڑھو سلام پھیرو پھر 1 پڑھ لو. اور دوجا طریقہ کٹھے ہی 3 وطر ایکو سلام نال پڑھ لو، 5 وطر ایکو سلام نال پڑھ لو. نبی علیہ السلام تو یہ ثابت ہے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 2 پڑھ دے رکھتا پھر 1 عشاء دی نماز پڑھ کے نا تے بعد دے اندر ایکو وطر پڑھ لیں دے. حضرت عبداللہ بن عباس یا حضرت عباس رضی اللہ عنہ کو کسی نے شکوا کیتا، حضرت معاویہ ایکو ہی وطر پڑھ دے، ہم نے چپ کر دیا، ہم نے چپ دا ہو
انہو قد صاحب النبی صلی اللہ علیہ وسلم، تینوں پتہ نہیں نبی علیہ السلام دے صحابی نے تے صحابی دے اوتے کوئی تنقید نہیں کیتی جا سکتی. انہو فقیہ، اور بڑے سمجھدار نے، اور جو کر رہے نے سونے نبی دی سنت دے مطابق کر رہے ہیں. یعنی صحابہ اتنا بھی برداشت نہیں کرتے کہ کسی دے اوتے اس طرح تنقید کی جائے. اللہ تبارک و تعالی قیامت دے دن نبی دے صحابہ دا ساتھ نصیب فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.